این دے وچ رب تعالی فرمائندا پے والعصر زمانے دی قسم اللہ زمانے دی قسم چاہ دے سے نہ پڑے لفظی معنی ایندا گنو تے زمانہ دیکھو سارے تو پہلے آئے ہو گزر گئے جتے کر کھیتیاں اج اوتھے بنجر ہے جتے بنجر زمین ہے اج اوتھے کھیتیاں بیا دا بیا ہی جا کڈے کنو ایتھے جنگل آئی اج ایتھے دیکھو منگل لگا پہ ایتھے کوئی آبادی کا نہیں ساکو بزرگ دسے نے ایتھے اسٹیشن تے جو آنے آن روٹی جو رکھے نا گدڑ چاہ دے بھج میں نے یہ سمجھ جائے لیکن اج ایتھے کرے دیکھو کیا کچھ تو فرمایا زمانے دی قسم جی زمانہ بدلدا پے ایویں سارا بدل وجنے تو سمجھ تے نہیں راون والعصر زمانے دی قسم ان دے اندر عاشقاں واسطے جیڑی نسبت علی ان دا ترجمہ اچھا امام احمد رضا خان بریلوی تے جیڑی تفسیر عاشقاں نے لکھی او فرمینن سارے زمانیاں تو قسم ہوندی چاہتی ویندی ہے کہ جیندی شان زیادہ ہو دکھاونا ہوئے بھئیاں دے سامنے نمونہ ہوئے کہ میں کو ابے دی قسم میں کو اماں دی قسم میں کو تیرے سیر دی قسم جے کو بندہ منے دے یہ پورا جہان جیڑے زمانے کو منے دے او کوئی بیا زمانہ نہیں او نبی پاک دا زمانہ فرمایا نبی پاک دے زمانے دی قسم جے ویلے او زمانہ جن دے اندر نبی ہاتھ جو چاویں چند دو ٹکڑے تھی پوندا او زمانہ جے ویلے نبی ہاتھ جو چاویں ہتھاں دے وچوں پانی دے فوارے نکل پونے او زمانہ جڑے زمانے دے اندر نبی جو ٹرے نا کلمہ پتھر بھی کلمہ پڑھ دیاں او زمانہ کہ جڑے زمانے دے اندر نبی پاک ٹردے ہیں او تو بادل بھی سایہ کرے نے او زمانہ جڑے زمانے دے اندر کہ نبی پاک دی بارگاہ وچ اٹھ بھی آد فریاد کرے نے فرمایا اون زمانے دی قسم اون زمانے دی قسم اتنے وڈی قسم چاہد رب فرمیندہ کیا ہے ان الانسان لفی خسر کہ بے شک انسان ضرور خسارے نقصان چھے حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرمینے نے آپ فرمینے کہ اے جڑی عوام ہے نا اے مردہ ہے اے مردہ ہے اے مر چکی ہے انہیں چون زندہ او ہیں جڑے علم رکھیں جنہیں کول علم کانی ہوئی میں سمجھے مردہ ہے فرمایا علم رکھن آلے بھی ستے پائیں علم رکھن آلے بھی اپنے آپ کو دیکھ گی نا کیڑی کیٹاگری اچ بیٹھے ہیں کہ علم رکھن آلے بھی ستے پین جاگ دے او ہیں جڑے علم اتے عمل کریں عمل کریں او سونے نبی دی حدیث ہے نا فرمایا جیڑا علم رکھیں دے عمل نہیں کریں دا او فاسق فاجر ہے جیڑا عمل کریں دے تو کوئی علم کاک دا پتہ کانی پتہ ہی کانی کیا فرائض ہیں کیا واجبات ہے او کو پتہ کانی فرمایا او جیڑا عمل کریں دے لیکن علم اندے کشا دا کانی دا اندر ڈر رہے او زندیق تھی ویسے ملعون نہ تھی ونجے کفر و شرک دے وچ نہ پھس ونجے زندیق نہ تھی ونجے فرمایا علم آلے بھی اتے پین جاگ دے ہوئے نے جڑے علم تے عمل کریں فرمایا عمل کرن آلے بھی نقصان ہے عمل کرن آلے نقصان دی گال تھی نہیں صحیح عمل کرن آلے بھی نقصان ہے چین فائدے ہوئے نے جڑے عمل بھی اخلاص نال کریں اخلاص نال کریں کیڑے ہونے اخلاص آلے اخلاص آلے کیڑے ہیں اللہ تعالیٰ نے انہوں دی نشاندہی ہی سورہ مبارک ہے فرمائی اخلاص والے او ہیں الا الذین آمنوا کہ او ایمان گھنن ایمان دا رابطہ تعلق دل نال کہ بندیاں دے سامنے ڈر دے ٹوپی پا گئی دی داڑھی رکھ گئی دی گھر گیا تے شریعت بول گیا نہیں دل دے نال جتھے اون دے دل وچ خیال ہے میرا رب دے دے ہر جا دے اون دے دل وچ رب دی یاد وابستہ ہے جتھے ودے دا اپنے رب کو یاد رکھیں دے ماں دے سامنے اونچا نہیں بولے گا کیونکہ وہ رب دا حکم ہے اف ملا تنہاروما پیو دے اگو اونچا نہیں بولے گا وہ حکم ہے اف ملا تنہاروما اپنے ماں پیو دے اگو اف تک نہ کر
او اندر کمرے چ ویندے تے کوئی گناہ نہیں کریندا کیونکہ او کو پتہ ہے کہ ان اللہ سمیع بصیر، بے شک اللہ دیدا بھی ہے سندا بھی ہے۔ او جڑا دل نال ایمان گھنن دے، ان الذین آمنو جڑا ایمان گھنن دے، اساں اج اگر جھاتی چپاؤں اپنی زندگی اتے یا مختصر 20 سال 30 سال 40 سال پیچھے جھاتی پاؤں لگدی ہے کوئی وڈی زندگی، ایمان لگدا ہے جی میں کل جمیا سی جھاتی چپاؤں اساں اللہ کو منینے کدی اللہ کو منایا ہی سے، اللہ کو منایا ہی سے، جی میں کہ یار روسٹ پوے اون دے گھر ٹر دے وینے کدی اللہ کو مناون واسطے اون دے گھر وچ ٹر دے آئے اون دے منتاں سماجتاں کرے نے یار دے سامنے رو پو کاکا جی میں تو راضی تھی میں اوے راضی کدی اتنی تڑپ نال اللہ دی بارگاہ مولا تو راضی تھی ون ساری گناہاں تو توبہ رو پے ہوں اکھی چوں ہنجو نکل پے ہوں تڑپ پے ہوں کدی تھے یو سما نہ سوچو کہ اے آیت مبارکہ ہے الا الذین آمنو مگر او لوگ کہنا دی نشاندہی ہے جڑے نقصان اچ کانی جڑے فائدے اچ او لوگ جڑے ایمان گھن صرف دوجیاں دے دکھاوے واسطے نہیں، سونے نبی دی حدیث مبارکہ ہے ایمان والیاں دی نشانی اپنے آپ کو جانچ پڑتال کر گنے فرمایا ایک زمانہ ایسا زمانہ سی اسلام برائے نام رہ گئے سی دیکھو اپنے گھر شادیاں دیکھو کیا اسلام کے مطابق ہے، اپنے گھر دے اندر نماز دا پیغام دیکھو کیا اسلام دے مطابق نماز آپ پیروی کریں نماز ٹائم دی پڑھتے ہیں گھر وچ کتنی بندے کہ سارے گھر وچ پردہ اسلام والا ہے، سارے گھر وچ زبان اسلام والی استعمال تھی نہیں پئی ہے، سارے گھر وچ اکھ اسلام والی چلدی پئی ہے، سارے گھر وچ کاروبار اسلام دی تعلیمات والا ہے والا سکت دے سونے نبی نے برائے نام رہ ویسی اج ہے ویلا کھانی فرمایا او وقت ایسا ہو سی کہ اسلام برائے نام رہ ویسی قرآن کو صرف رسم دے طور دے پڑھ سکتے بس مراکت یہ پہ پڑھ گیدہ قرآن خانی ہے دے پڑھ گیدہ کل خانی ہے دے پڑھ اگے کتنی دفعہ چاہتے ہوئے سارے کل کہنا میسج آوانی جت تو نہیں پڑھوں نا اللہ دا پیغام آیا پہ اوپر سے پڑھ دے نہیں سا ایک کیا تھا سارا اعتبار کتے ایسا زندگی گزریں دے پہ کی ایسا بھی زندگی گزریں دے پہ یہ ایسا بھی زندگی نال خود سوچوں چاہ کیا سارے قبولیت تھی پوسی فرمایا اِلَّا الَّذِينَ آمَنُوا مگر او لوگ جڑے ایمان گھنن او فائدے چھے ایک وَعَمِلُ الصَّالِحَاتِ جڑے نیک عمل کریں خود بھی ایمان گھنن دے نیکی دے عمل کریں اپنے اندر دیکھوں برائی زیادہ ہے یا نیکی زیادہ ہے اپنے زہر کو چا دیکھوں یا اپنی وضاقتہ چا دیکھوں ایندے نیکی زیادہ ہے یا شہوت زیادہ ہے ایندے اللہ دی رضا زیادہ ہے یا اپنی خواہشات زیادہ ہے ایندے رب کو دکھاون والی چاہت زیادہ ہے یا دنیا کو دکھاون والی چاہت زیادہ ہے فرمایا کہ او لوگ جڑے ایمان گنن عمل صالح کرن سارے اندر کیا ہے نہ اسا نماز پڑھوں نہ ٹائم تے قرآن پڑھوں نہ اسا اپنی اکھیں کو پردے تو بچاؤں بے حیائی تو بچاؤں نہ کنا کو فلمہ ڈرامے گانیاں تو بچاؤں اسا انہوں کو ایویں سمجھوں جی میں حلال ہے نسا کرینے صحیح کرینے والا دسوں اسا این کیٹاگری ہے چاہنے این قرآن دی آیت چاہنے جی میں بزرگاں دا نا گھندے ہیں کہ میں دل خوش تھی میں ایمان تازہ تھی انہاں دی زندگی میں گزری ہے انہاں بارو بھی مننے اندر بھی مننے زہر باطن انہاں دی رب دی بارگاہ چاہیے نیکی دا عمل کرنے ہیں شریعت دی پاسداری کرنے ہیں صرف خود عمل نہ کرنے ہیں پوری آیت مبارکہ پوری سورہ مبارکہ کہ اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ او لوگ فیدے چن جڑے ایمان گنن دے جڑے نیک عمل کرنن بال نال کیا کرنن فرمایا وَتَوَاصَوْا بِالْحَقِّ کہ وہ ہدایت دا وہ لوگوں کو نیکی دی دعوت دینن حق دی جانب سے دینن ہدایت کرنن لوگوں کو آؤ کا نیک بن ونجو چھڑے خود نہیں بنے رہ ونے بھائیوں کو بھی دعوت دینن کاکا آ ونجو نیکی دی جانب آ ونجو نیک بن ونجو نیکی خود کرنن پہلے خود
نیکی کریں وتواصوا بالحق ول دوجاں کو نیکی دی دعوت دینے. سبحان اللہ. رب نے فرمایا نا والعصر میں کو زمانے دی قسم ان الانسان لفی خسر انسان خسارے چھے دے بدے اون دی زندگی گھٹ دی پئی ہے موت دے قریب ویندا پئے اے مہلت دتی ہوئی مکدی پئی ہے جیڑا کچھ بے حیائی میری رضا دے خلاف گزریندا پئے نقصان کریندا پئے. فرمایا ان الانسان لفی خسر بے شک انسان ضرور خسارے چھے الا الذین آمنوا مگر او لوگ جڑے ایمان گن صرف دکھاوے دا نہیں بلکہ زہر بھی انہاں دا ایمان آلیاں کوئی باطن بھی ایمان آلیاں وہ دنیا دے سامنے بھی اللہ کنو ڈر دین آخرت کلے وانج دے بھی اللہ کنو ڈر دین وہ بندیاں دے ویچ بھی اللہ دا ذکر کرنن کمریاں چ وانج دے بھی اللہ کو راضی کرنن وعملوا الصالحات دیو نیکی دی دعوت نیک کام کرنن نماز پڑھ دین قرآن پڑھ دین ماں پیو دا ادب کرنن اکھاں کو گناہ تو بچینن زبان کو غیبت مندیاں تو بچینن کنا کو حرام تو بچینن میں نے جملہ اپنے سارے کما کو سارے عظام کو نیکی اچ لینن ایک کر دے وتواصوا بالحق خود بھی نیکی کرنے بھائیوں کو بھی نیکی دی دعوت. سبحان اللہ. دیکھو ان ترے کیٹاگریاں چ اساں ہی ٹائم کتھے بیٹھے. چوتھی کیٹاگری سن سو جیڑے فائدے چن فائدے والے بندے انہاں دی چوتھی نشانی سن سو. سبحان اللہ. ایک کو ایمان گھنا نے پکا دکھاوے والا نہیں دوجا نیکی دا عمل خود کریں نمازاں خود پڑھ دیں اچھے عمل کریں تیجا دوجیاں کو دعوت دیں چوتھا وتواصوا بالصبر دوجیاں کو بھی صبر دی تلقین کریں کاکا اترائے کم کرو نال اللہ تے یقین رکھو جزا دے منالا اللہ ہے بندے نہیں دیں دے بندے کچھ نہیں دیں دے نبی پاک خود صبر کر دے گئے کتنے پتھر مارے انہیں آپ صبر کر دے دعا منگنے اللہ تو راضی تھی ون میری خیر ہے وہ کتی نمازاں پڑھ دیں اساں دو وقت نماز ساری دعا قبول نے نماز ہی چھوڑ دی تھی ساکو لوگ مندے کڑے نے ٹوپی آلا مولوی مولونڈا صوفی صحیح سرے اسا ٹوپی پام نہیں چھوڑ دی تھی اسا نیکی دی دعوت کر دے ونیو اگلا بندہ ساکو تانے اسا وہ چھوڑ دی تھی وہ کہا کہتے ہیں بندیاں واسطے کیتا ہے رب دی رضا واسطے کیتا وتواصوا بالصبر صبر دی تلقین کریں اے صبر سب تو وڈا عمل ہے نماز تو بھی وڈا عمل صبر ہے ہر چیز دی جزا ہے حافظ صاحب ہر چیز دی جزا اللہ گنوا دیتی ہے اے پڑھو اتی گناہ نماز پڑھو اتی گناہ ثواب لیکن صبر دا اجر اللہ نے اتنا دسے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب کہ جیڑا صبر کریں دے ان دا اجر میں بغیر حساب دے اتنا دینا کہ کوئی حساب رکھے دا ہی کہیں میں کوئی حساب رکھے دا ہی کہیں اتنا ان کو اجر دینا اتنا اجر دینا. فرمایا صبر کیا ہے فرمایا صبر اے ہے کہ جے ویلے تساں نماز پڑھنا دے وے ٹھڈا پانی ہے ٹھڈے پانی ہے ہاتھ لیندے وچ گرم پانی ہے نماز دا ٹائم تھیا کھڑے گرم پانی ہے ہاتھ ون پوندے آندے وے صفائن تلے روڑے کیا ہے سردی لگ دی ہے گرمی لگ دی ہے کیا ہے پچھو کنو کاروبار ہے روزی روٹی ہے بھوک لگ لیکن ول بھی عبادت پوری کریں دے وے عبادت دے اندر جیڑی مشقت برداشت کریں دے فرمایا اے صبر اے بھی صبر ہے رب دی رضا دی خاطر ٹوٹ دے وے لوگ تو آکو تانے مرے نے چپ کر دے اڈو سن دے دے وے اڈو کٹ دے رب کو آدے واللہ تیرا شکر ہے اے بھی صبر ہے اے بھی صبر ہے تو آدے کل گھٹ پیسے این کچھ نہیں اڈو اڈو ہیلا وسیلہ کیتے وے کچھ نہیں آیا تو سا پریشان نہ تھی وہ اللہ تا شکر ادا کرو اے بھی صبر ہے اے بھی صبر ہے اے سارے صبر والے عمل جت جو گئی بھی اللہ دی رضا تے راضی تھی ونیو اے بھی صبر ہے. بس آخری مختصر گال کر دے میں اختتام دی جانب کہ اللہ نے فرمائے این سورہ مبارک دے اندر جیڑے ولی کو دیکھ گنو جیڑے وڈے صحابی کو دیکھ گنو انہیں این آیت مبارکہ دے مطابق زندگی کہ ان الانسان لفی خسر کہ انسان خسارے چے فائدے والے کہنے اے فائدے والے دیکھ گنو تو نقصان دی جانب نہ وہ کیا کرنے او ایمان گننے پکا وہ موبائل دے تے ایمان وجہ نہیں باندھے
وہ ٹی وی دے اگو بہ دے نماز مار دے ایمان وجہ نہیں باندھے وہ بازار دے اندر اپنی نظرہ دی حفاظت کریں نہ کہ ایمان وجہ نے فرمایا انہاں دا پکا ایک وہ ایمان گھنانے پکا اندر غیر ظاہر باطن انہاں دا پکا ہوندے ہکو سما ہوندے جیڑا سما نظر آنے نو ہے وہ اندروں آنے وہ عامل الصالحات اور نیکی دا عمل کریں وہ اپنے آپ کو روزانہ تڑپ محسوس کرویں اور روٹی کھاون نہ کھاون انہاں کو کوئی پرواہ نہیں انہاں کو کوئی بولے نہ بولے کوئی پرواہ نہیں اگر دل دے اندر کوئی عمل دے اندر کوئی گناہ کھڑے تو انہاں چ تڑپ آوے کہ گناہ میں کو کیوں وال وال تنگ کریں دا پہ اور نیکی دے عمل کریں وَتَوَاصَوْا بِالْحَقِّ اور نیکی دے عمل کر دے بھائیوں کو بھی نیکی دی دعوت دے چرسی کو چرسی پھدی ویندے چنگے بھلے بندے کو پھادے دے چرسی بنائی کھڑے چنگے بھلے بندے کو پھادے دے کنجور کنجور بنائی کھڑے چنگے بھلے بندے کو پھادے دے شرابی شرابی بنائی کھڑے چنگے بھلے بندے کو پھادے دے پڑھنے والے بندے کو پھادے دے وہ حرامی بنائی کھڑے کیا نبی دا غلام جیڑا عاشق رسول ہوئے ایمان والا ہوئے نیکی والا ہوئے کیا وہ کو نہیں چاہیے دا کہ او بھی بھائیاں بندیاں کو گناہ گاراں کو پھادے دے نیک بنا داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ بیٹھے ہیں عشق و مستی دے اندر جھوپڑی دے ویچ انہاں دا اور سے نا 18 کو چلو انہاں دی برکت شامل تھی ونجے بیٹھن تھے اور آپ بیٹھن تھے ایویں ہندوان دی برات پیان دی ہندوان دے پین رستہ بھلی ودن برات اور شرنالیاں وجہ دے ودن دے آپ جو بیٹھے انہاں آکھا چلو ہی بابے کو پوچھ کنو رستہ ڈاس دے انہاں آکھا سن فلانی منزل تک ونجنے ساکو رستہ دا ڈس سوچا آپ نے آکھا جیڑا رستہ جیڑی منزل دے تسا میں دے پہوے میں پتہ نہیں میں کو رستہ دا آن دے لیکن میں جیڑا رستہ دے سیسا ہوں تو کو پوری منزل دے پوچھے انہاں کا ٹھیک ہے ساکو منزل دے پوچھنے پوچھاؤ آپ ٹور پہ او پچھو ٹور پہ آپ جی میں او پچھو ٹور دے آنن اللہ اتھے تو نہیں گھن دے آونا میڈا کام میں منزل مقصود دے پوچھاؤں دے انہاں اتھائی تو نہیں نہ رکھا رب کنو دعا منگی سامنے مکہ مدینہ نظر آیا پورے ہندو کلمہ بھی پڑھ دے کھڑے نیک بھی بڑے کھڑے اندے رب دی بارگاہ پوچھے کہ او لوگ ہاں خود بھی نیکن بھائیوں کو بھی دعوت دینے ہیں خود وال صبر بھی کرنے ہیں کتی کتی جہاڑے تونی روٹی نہ ملے تو اللہ دا شکر ادا اے آج دا دور ہے سارے گھارے چھ 3 ٹائم روٹی پکڑی پئی ہے ورنہ پہلے دا دور بزرگ بیٹھے تھے 2-2-3 جہاڑے دی پکی ہوئی روٹی کو سنبھال دے رکھے نا پانی اچ پسا دے کھانے والوی آجا ساں کو سے سارا سا مردے ہیں اے تھی دے او تھی دے اے سادہ سارے خود دا حتہ نہ کیتا اللہ تو دعا ہے رب تعالیٰ فرمیندے جتنا وڈا گناہ گار کیوں کہنی اگر میرے کو سچے دل نال توبہ چا منگے میں ان کو معاف چا کرا تو سا چاندے وے رب نے توبہ دا دروازہ کھولے کیا تو سمیوں دروازے تو کچھ فائدہ حاصل کرنا چاندے وے یا چاندے وے کہیں نہ گناہ میں چکار کتھی ونی کیا تو کو پتہ ہے کہ سارے اندر اے گناہ سا کو برباد کی تھی میں کو ڈسو چا کہیں کو گناہ نے کامیاب کیتا ہوئے کہیں کوئی گناہ کرے نہ کامیاب تھی گیا ہوئے کہیں کو کہیں حرام نے فائدہ دیتا ہوئے ہمیشہ حرام بندے کو غرق کریں دے نا نقصان دیں نا عزت آلہ بندہ ہوئے تو بے عزت دی میں دے مرتبے آلہ ہوئے تو ڈھیپ ہوں دے کک نہیں بچدا کیڑا جیڑا گناہ گار ہوں دے بل یہ سمی بوری شے کو پھدنا چاہیے دے یا چھوڑ دیونا چاہیے دے چھوڑنا چاہتے ہوئے نا رب نے اندے چھوڑن دا طریقہ دستے جوانے 100 دفعہ 100 کیا 1000 دفعہ تو کو توبہ منگنی پوے دل نال توبہ منگو تڑپ دے کے وال نہ کرے سو سونے نبی دی بارگاہ دا وسیلہ پیش کرو میں سارے گناہ معاف کر وہ اتنا رحمان ہے دے والوی اسا توبہ نہ منگو سارے رل دے میل دے میرے نال انشاءاللہ توبہ منگو توبہ مانگ دے والا آپ درود و سلام پڑھ دے سب حضرات میں اکھی بان چکا اکھی بان چکا